بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج تہانوں پتہ ہے کہ اج 23 تاریخ ہے تے بدھ دا دن ہے ماشاءاللہ۔ بدھ دا دن ہے ماشاءاللہ۔ تہانوں پتہ ہے کہ سبزیاں دا جیہڑا نا مہنگیاں دا آغاز ہو چکا ہے کہ سبزیاں مہنگیاں ہو چکیاں، ٹھیک ہے نا۔ انشاءاللہ اگے تہانوں لے جاواں گے، ذرا اندر جاواں گے، کوشش کراں گے کہ سبزیاں the rate پچھیے، ٹھیک ہے نا۔ کوشش ساڈی ایہہ ہوئی ہے کہ اندر جا کے نا پتہ کریے کہ اج سبزیاں the rate کی ہویا ہے، ٹھیک ہے نا، کیونکہ سبزیاں اج تقریباً مہنگیاں نیں سبزیاں۔ تہانوں پتہ ہے، نال نال رہیا کرو ساڈے نال، سانوں تھوڑی جیہی حوصلہ افزائی ہوندی ہے۔ ویڈیو پوری ویکھی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو، نال جیہڑا ہے نا اس طرح شیئر وی کیتا کرو۔ اگر اچھی لگے تہانوں ویڈیو، اچھی لگے تے کوشش کیتا کرو اگے جیہڑا نا شیئر وی کیتی کرو۔ بڑے بھائی، مٹر کی ریٹ ہے؟ 550 دی دھڑی، ٹھیک ہے نا۔ تے اگے انشاءاللہ دوسریاں سبزیاں دا وی اسی اجے ریٹ پچھنا ہے۔ پر گھیے دا کی ریٹ ہے؟ 80 روپے کلو، 400 نوں دھڑی، 400 نوں دھڑی، یعنی کہ کل ایہہ 250 روپے ہیگا سی۔ کیونکہ ایہہ کوئی پتہ نہیں ہوندا، منڈی ہوندی، ایندا کوئی پتہ نہیں ہوندا۔ رات نوں جدوں ایہہ وچارے خریددے نیں نا، اس ویلے آ کے یقین جانے ویکھو انہاں دا کی حالات ہوندا، ایہہ کی کردے نیں، ٹھیک ہے نا۔ تے اس ٹائم 400 روپیہ دھڑی دا ہے، 80 روپے کلو ہے۔ اگے کھیرا ماشاءاللہ ویکھو، کھیرا ٹرک اج آئے ہوئے نیں، لیکن فیر کھیرا فیر وی مہنگا ہی ہے، کھیرا فیر وی مہنگا ہی ہے۔ کئی لوگ 300 روپے دے رہے ہیں، 250 روپے دے رہے ہیں۔ اچھا، دوسری اج تہانوں اک ہور دسی، گوبھی جیہڑی نا گوبھی، اوہ 400 روپے دھڑی ہو چکی۔ گوبھی جیہڑا نا 400 روپے دھڑی ہو چکی، 80 روپے کلو۔ تے جیہڑی عام چھانٹ ہے، عام چھانٹ جیہڑی اوہ وی ملدی پئی ہے 200، 250، 200، 250، ایہہ ریٹ مل رہے۔ لالا، السلام علیکم۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے 1200 روپے۔ 1200 روپے دھڑی ٹینڈے۔ صحیح، جیہڑا صحیح ریٹ اوہ ہی نا، لیکن ٹینڈے وی بڑے زبردست ہن، سوہنے ٹینڈے ہن۔ گل ہے کہ ٹینڈے وی بہت سوہنے خوبصورت ٹینڈے ہن، دیسی ٹینڈے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، مونگرے کی ریٹ ہے؟ 200 روپے کلو۔ آلو چھوٹے کی ریٹ آلو؟ آلو 200 روپے۔ اجے فی الحال تاں آلو 200 ہے، جیہڑے نویں آلو آ رہے نیں اوہ 300 روپے دھڑی ہے۔ ٹھیک ہے نا؟ ایندا وی کوئی پتہ نہیں، کسے وقت ایہہ وی چھالاں مارن لگ پوے۔ ہاں جی، ہاں جی۔ کیونکہ جیویں دوسریاں سبزیاں ماردیاں پئین نا چھالاں، ایندا وی کوئی پتہ نہیں ہے کسے وقت جیہڑا نا چھال مار سکدا۔ ہاں، چھال مار سکدا ہے۔ اور جدوں وی ایہنے ماری، لمی چھال مارے گا۔ دیسی ٹینڈا تے پچھیا نہیں جے۔ کہ ٹماٹر، ٹماٹر پنجاب دا ٹماٹر آیا ہے 200، 225، 200، 225 روپیہ۔ ایہہ جیہڑا نا ٹماٹر the rate ہے، ٹھیک ہے نا۔ لالا، السلام علیکم۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہے۔ لالا، بھنڈی کی ریٹ؟ صحیح جیہڑا ریٹ، جینوئن ریٹ؟ 1200 روپے دھڑی بھنڈی دا اج وی ریٹ، کل وی، حالانکہ کئی لوگ جیہڑا نا اوہ 1300 وی ویچدے پئے نیں اج۔ کنے کنے دا شاپر ہے؟ ہیں؟ 350 دا۔ کنا وزن ہوندا ہے ایہدے وچ؟ ہیں؟ 8 کلو ہو جاندا ہے؟ 8 کلو وزن ہوندا ہے۔ ایہہ شاپر ہے کھیرے دا، ٹھیک ہے نا، کیونکہ شاپر بنے ہوئے آندے، جدوں فیر بنے ہوئے شاپر آندے نا، ایہہ جنہاں نے رات نوں خریدے ہوندے نا، اوہناں نوں فیر ایہہ تنگ کردے۔ لالا سوہنیا، کی ریٹ بھنڈی دا پایا؟ 1250۔ دیکھو نا، مختلف ریٹ ہے، اک نے 1250 دسیا، اک نے 1200 دسیا ہے، یعنی کہ 1300 وکدی پئی ہے، ٹھیک ہے نا، اس ٹائم۔ اوہ بھنڈی 250 منڈی چ ریٹ ایتھے پیندا پیا بھنڈی دا۔ اس ٹائم بھنڈی the rate 250 روپیہ ریٹ پے رہیا منڈی وچ ہی۔ جیہڑے منڈی وچ وچارے بہہ کے ویچدے نیں، اوہناں نوں ایہہ ریٹ پے رہیا۔ تے جس بندے نے اگے بھنڈی لجانی ہے، اس وچارے تاں فیر کرایہ بھاڑا سارا جیہڑا نا اوہناں اپنا کڈھنا ہوندا ہے، لانا ہوندا ہے۔ تے چنگے کریلے جیہڑے نیں، چنگے کریلے اوہ 400 روپے وکدے پئے۔ تے انشاءاللہ پچھ وی لینے آں۔ 400 روپے ریٹ، 400 وکدے پئے۔ تے لالا، بینگن کی ریٹ ہے؟ بینگن 300۔ بینگن اج 300، ویکھو، 150 توں 300 تے چلے گئے۔ یعنی کہ ساریاں سبزیاں جیہڑیاں نا مہنگیاں ہو چکیاں۔ کل 100 سی، 150 سی۔ ہاں، کل 100، 150 سی تے اج لیکن مہنگا ہو گیا۔ فیر ایہہ ہو جاندا وادھا گھاٹا۔ لیکن کریلے بڑے پیارے نیں۔ ہیں؟ کریلا ایس ٹائم یعنی کہ 80 روپے کلو منڈی the rate ہے۔ جیویں جیویں گرمی زیادہ ہو رہی نا، اس طریقے سبزی وی گھٹ ہوندی جا رہی ہے۔ سب چنگی توری کی ریٹ ہے؟ چنگی توری 500، 700 روپے دھڑی۔ 700 روپے دھڑی۔ تے عام ہے موٹی توری 500 روپے۔ اکے واری آ دو دناں دے وچ وچ پتہ نہیں کی ہو گیا۔ بھنڈی ہو گئی 1200-1300 روپے دھڑی۔ 13 دے رہے ہیں جی ہس کے۔ اج تاں جھک کے منگدے ہی نہیں پئے، اوہ کہندے بھائی اج تاں 13 دا نوٹ پکا ہیگا۔ اج اوہ گل ہی کوئی نہیں۔ دھنیا جیہڑا چنگا 500، 600، 500، 600 دھنیے the rate. جیہڑا تھوڑا جیہا ماڑا ہے، اوہ 400 روپیہ ریٹ ہے۔ یعنی دھڑی the rate اسی تہانوں دسی دا، کلو دا نہیں دسی دا۔ تے کلو تقریباً 120 روپیے پیندا دھنیا۔ اج جنے وی سودے ہن، اوہ تقریباً اج فیر تھوڑا جیہا مہنگے ہور ہوئے، کل نالوں وی زیادہ مہنگے ہوئے۔ ٹھیک ہے نا، کل بینگن 150 سی، اج بینگن 300 روپیہ۔ بہترین جیہڑے ہن، 1200 روپیہ اس ٹائم ویچ رہے۔ ٹھیک ہے نا۔ کچنال بالکل ختم ہو گئی ہے۔ اج جیہڑی پالک ہے نا، پالک دا وی ریٹ اج 150 روپیہ، 150 روپے دھڑی دا۔ اگے 100 سی، اج 150 روپیہ۔ لالا، اج کی ریٹ ویچ رہے پالک؟ اج تے 150 ویچدے پئے۔ چلو۔ حاجی صاحب، میتھی کی ریٹ ہے؟ 300 روپے، 300 روپے دھڑی میتھی۔ ہاں جی، اج دھنیا والیاں دی موج لگی ہوئی ہے۔ 600 وی دے رہے نیں، 500 وی دے رہے نیں۔ انڈیا کی ریٹ ہے سوہنے؟ 300 روپے۔ تے لمبے بتاؤں؟ لمبے بتاؤں ختم ہو گئے۔ لیکن ریٹ کی ویچے نیں، ایہہ تے دسو۔ 350 روپے دھڑی۔ 300 روپے۔ یار، ایہہ بابا گل کردا، میں نہیں دینے، جس وقت میں نہیں دینے ہیگے۔ نہیں یار، دتا کرو یار، مزدوراں دی مزدوری دتی کرو۔ اللہ تعالیٰ وی راضی ہوندا ہے، مزدوراں دی مزدوری پوری دتی کرو۔ کوٹھی پئی۔ کوٹھی پئی ہوئی۔ نہیں تے سر تے چک تے نہیں جاندا، کوٹھی پار۔ اچھا، ماشاءاللہ ساڈی کوشش ہوندی کہ جیہڑا نا کوشش کریے کہ سارے سودیاں دا جیہڑا نا ریٹ the پتہ کریے کہ سارے معلومات ہووے۔ لیکن ایہہ تے تہاڈی مہربانی کہ ہن دکانداراں نال لڑیا نہ، کیونکہ ہن واقعی جیہڑا نا سبزیاں مہنگیاں ہون لگ پئیاں، ٹھیک ہے نا۔ کوشش کریا بہرحال دو چار دکاناں کول پچھ کے تے فیر ریٹ جیہڑا نا تسی سبزی خریدی کرو، کیونکہ ظاہر ہے تسی اک بندے کول خریدو گے، اوہ اپنی من مرضی دا سودا لائے گا۔ لیکن کوشش کیتی کرو بھئی دو تن دکاناں توں پچھ کے تے فیر۔ بابا جی، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہن بینگن؟ 250 روپے دھڑی۔ اج موجاں لگیاں نیں بھنڈی والیاں دی، توں مٹر لا لینا اے۔ بھنڈی والے دے موجاں لگیاں نیں تے مٹر والے دے اونج موجاں لگ گئیاں۔ رات نوں 7، 7.5 ہزار دی بوری، سویرے گاہک آہندا 500 لے لو۔ 500 لے لو، اوہ اگلے کم تے ہی ہلیا ہویا اے۔ جیویں اگے کم چل رہیا سی نا، اوویں۔ مٹر یار کیویں بھائی؟ لالا، دیسی کھیرا کی ریٹ اے؟ دیسی کھیرا 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی؟ کیوں، اوہدے وچ کی پایا یار، ایہہ تاں بڑا مہنگا اے۔ دیسی اے نا۔ ایتکی آندا وی گھٹ پیا دیسی۔ طاقتور چیز مہنگی۔ پراں چپڑیاں کی بھا پائیاں جے؟ 300۔ دیکھو، ایہو ہی چپڑیاں کل 250، 200، 250، 200، ٹھیک اے نا۔ تھوڑے جیہے کل سودے مہنگے ہن، اج کوئی رند جیہڑا اے نا، کسر نکل گئی، ٹھیک اے نا۔ آہستہ آہستہ جیہڑا گاہک اے، اوہ کہندا یار ہن تاں سودے جیہڑے نا بڑے مہنگے ہو گئے۔ 550 دا شاپر لیا اے۔ ہیں؟ 550 دا شاپر لیا اے۔ ویکھو، اس وچارے نے 550 دا شاپر لیا، وچوں خراب نکل آیا۔ آڑھتی توں لیا 550 دا، 650، 700 دا ویچنا سی، ہن کوئی 200 دا نہیں لے رہے۔ ہاں، تے ساری خراب ہو گئی۔ ہاں۔ ساری خراب ہو گئی، فیر کوئی چیز لیندا اے؟ جدوں ساری چیز خراب ہو جا۔ حاجی صاحب، کی ریٹ اے گاجر؟ گاجر 250۔ گاجر 250۔ ٹنڈے اج، ٹنڈے وی بہت تیز ہن بھئی۔ نیبو the rate جیہڑا نا، نیبو بہت اج اتے جا رہیا اے، بہت زیادہ اتے جا رہیا اے۔ شملہ کی ریٹ ہے؟ شملہ 250 وی ہے، 300 روپے وی ہے۔ اچھا، 250 وی، 300 وی، ٹھیک ہے نا؟ جیہڑا 360 روپے کلو بندا۔ تے حلوہ کدو؟ حلوہ کدو 150 روپے۔ 150 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ لیکن اوہ حلوہ کدو جیہڑا نا، ایہناں تھوڑا ہی وکدا، اوہ زیادہ نہیں وکدا۔ تے ٹینڈے تہانوں انشاءاللہ اسی کالے ٹینڈیاں دا وی پچھاں گے کہ کالے ٹینڈے کی ریٹ ہے۔ ہاں مولوی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کالا ٹینڈا وی بھائی 600، 700 ویچیا اے، 500 روپے دھڑی لایا۔ تھوڑا جیہا ماٹھا ہے نا؟ ایہہ ٹھیک ہیگا۔ تے جیہڑا اچھے والا بہترین؟ 1000 دا دھڑی وار ایہہ والا ٹینڈا۔ اوہ تاں چٹا ہے نا، اوہ چٹا ہے، کالا مہنگا ہے۔ کالا 600، 500، 700 ویچیا ٹینڈا۔ مختلف ریٹ ہوندے نیں چیزاں دے، ٹھیک ہے نا؟ جدوں ایہہ رات نوں خریددے نیں تے رات نوں خریدن وقت ظاہر ہے کسے نوں تھوڑی چیز مہنگی ملدی، کسے نوں سستی ملدی۔ السلام علیکم۔ لالا، دیسی نیمبو دا وی ذرا ریٹ دسو۔ دیسی لیموں 800 روپے کلو، ابھی یہ 700 روپے کلو بیچنے ہیں تھوڑے تھوڑے۔ اچھا، گاہک آندا ہے، اوہ کہندا 10 روپے دا دیو، اوہ توں تاں بڑے سستے ہن۔ ادھر چھتر مارے ان کے۔ 800 روپے کلو بیچ رہے ہیں ہم۔ سر، چائنا اج 500 وکدا پیا ہے۔ چائنا 500 بک رہا ہے، یہ اصل میں راستے بند ہے نا، جس کی وجہ سے وہ شارٹنگ ہو گئی ہے۔ اچھا، اچھا۔ جیہڑا نیبو ہے نا، نیبو ایس ٹائم واقعی بہت مہنگا۔ لالا، نواں آلو کی؟ 250۔ نواں آلو جیہڑا نا 250 تے کہہ رہے۔ دیکھو، شاید اوہ اوہناں دی مرضی دی گل ہے، کسے وقت تے 300 وی لا لیندے تے کسے وقت 250 وی دسدے۔ ٹھیک ہے نا، ایہہ اوہناں دی مرضی دی ایسی گل ہے۔ تھوڑا جیہا شارٹنگ ہوئی نہیں، ایہنوں ہنے ہی ایہناں جیہڑا نا کر دینا 300 روپے۔ تے کوشش کرنے آں ہور وی اگے جے اگر کوئی سبزیاں ہوئیاں تے انشاءاللہ تہانوں آگاہ کرنے آں۔ واقعی اج دا جیہڑا ریٹ ہے نا، اوہ سبزیاں the rate, خاص کر سبزیاں the rate تیز ہیگا، ٹھیک ہے نا۔ آلو جیہڑا پرانا ہے، اوہ 200، 250 ایتھے ہی رکیا ہویا۔ ساڈی ایہو ہی کوشش ہوندی کوئی چیز ایسی رہن، کیونکہ ہن سودے ایہو ہی گنے چنے آندے نیں۔ کریلے ہو گئے، بینگن ہو گئے، بھنڈی ہو گئی، ٹینڈے ہو گئے، تے اگے عربی انشاءاللہ چل پوے گی۔ ہور 2-3 دناں تک جیہڑا نا عربی وی چل پوے گی نال۔ فیر اللہ خیر کرے گا، جدوں عربی چلے گی تے فیر ویکھی جائے گی۔ فی الحال جیہڑی اجے عربی دوروں دوروں آ رہی نا عربی، اوندا 1000، 1100، 1000، 1100 جیہڑا نا ریٹ ایس ٹائم دے رہے۔ لالا، کی ریٹ لائیاں مرچاں؟ 550۔ 550 دھڑی؟ ہاں جی، مال برانڈ۔ یعنی کہ 110 روپے کلو جیہڑا نا، ایہہ ہریاں مرچاں 550 دی دھڑی۔